پنجابی پیاریو، جیون جوگیو، جگ جگ جیوو۔ جدوں وی کوئی تحریک کامیابی دے نیڑے ہوندی اے، اوس ویلے تحریک مخالف سازشاں وی زور پھڑدیاں نیں۔ لوکاں نوں فکری مغالطے وچ پایا جاندا اے تے تحریکی جدوجہد نوں اصل مقصد توں کراہے پایا جاندا اے۔ ایس ویلے کجھ غیر متعلقہ بندیاں نوں تحریک وچ شامل کرا کے لہر نوں اپنی مرضی مطابق چلان دا آہر کیتا جاندا اے تے کدے کدے نان ایشو نوں ایشو بنا کے تحریک نوں مٹھا کیتا جاندا اے۔ ہن پنجاب، پنجابی تے پنجابیت بارے سانوں جاگدے رہنا چاہیدا اے۔ چیتے روے، جیویں پھلدار رکھاں نوں وٹے اودوں پیندے نیں جدوں پھل پک جائے۔ سانوں صاف نظر آ رہیا اے، پنجابی لہر پگن آلی اے۔ ایس ویلے سانوں اندرونی تے بیرونی سازشاں توں بچنا چاہیدا۔ ایہہ اوہ لوک نیں جیہڑے کدھرے لہجیاں نوں زباناں بنا کے پیش کردے نیں، کدھرے پنجاب دیاں مختلف ونڈاں پا کے جنوبی تے شمالی پنجاب ورگے لفظ پرچلت کردے نیں۔ کدے زباناں تے مذہبی ٹھپا لا کے پھٹ پائی جاندی اے۔ سوشل میڈیا تے وی کجھ لوک اپنی زبان تے قوم نوں ہینا کر کے بیاندے نیں۔ ایہہ لوک اصل وچ پنجابی زبان تے قوم دے دشمن نیں۔ میری پنجابی پیاریاں نوں بینتی اے، تساں سوشل میڈیا تے کمنٹ تے پوسٹاں پنجابی وچ لایا کرو۔ پنجاب، پنجابی تے پنجابیت ساریاں پنجابیاں دی سانجھی اے۔ ایہدے نال نال اپنے موٹر سائیکلاں، کاراں the number plate تے جیوے پنجاب، پنجابی نیشنلسٹ، پنجابی ایکٹیوسٹ، پنجابی سیوک تے پنجابی قوم پرست ورگے لفظ لکھایا کرو۔ دکاناں، ہوٹلاں، پٹرول پمپاں دے بورڈاں تے وی پنجابی لفظاں دی ورتوں کریا کرو۔ جیہڑا بندہ پنجابی لہجیاں نوں زبان بنان دی گل کردا اے، اوہ پنجابی سیوک نہیں ہوندا۔ راجہ جہانگیر قمر نے پنجابی دے 78 لہجے اپنے مقالے وچ دسے نیں۔ انج ہر لہجے نوں زبان بنائیے تے فیر 78 زباناں ہون گیاں۔ سندھی زبان نوں ویکھ لوو، اوہدے پنج لہجے نیں۔ وڈا لہجہ کچھی اے، پر اوتھے حیدرآبادی لہجہ پرچلت اے۔ کسے سندھی نے کوئی گل نہیں کیتی۔ ایسے طرح پورے پنجاب وچ جتھے وی کوئی جیہڑا لہجہ بولدا اے، اوہ پنجابی۔ پنجابی وچ اک لفظ لکھنا وی ماں بولی دی سیوا ہے۔ اک اک کمنٹ تے پوسٹ دی اپنی اہمیت اے، ایس لئی ایس پاسے سانوں دھیان دینا چاہیدا اے۔ پنجابیاں نوں اپنی زبان ولوں اکا مایوس ہون دی لوڑ نہیں۔ ساڈے صوفیاء کرام دا علمی خزانہ اینا کو امیر اے کہ پورے پاکستان دی کوئی وی زبان ایہدا مقابلہ نہیں کر سکدی۔ پنجابی وچ کتاباں وی چھپ رہیاں نیں، نویں نسل وچ پنجابی مقبول ہو رہی اے۔ ساڈا کلچر اینا امیر اے جے پنجابی گانے تے غیر پنجابی وی بھنگڑا پا رہے ہوندے نیں۔ سب توں وڈی گل ایہہ ہے کہ اسیں پنجابی نوں پنجاب وچ تعلیمی، عدالتی تے سرکاری زبان متھن لئی اپنی جدوجہد تیز کریے۔ ایسے طرح اسیں اپنی زبان تے کلچر نوں بچا لواں گے۔ یاد روے، دنیا دی کسے قوم نے اوبھڑ بولی وچ ترقی نہیں کیتی، بلکہ اوہناں صرف کلرک تے مزدور ہی پیدا کیتے نیں۔ جد کہ چائنا، سویڈن، جرمنی، جاپان تے اٹلی ورگے دیساں نے اپنی بولی وچ پڑھا کے اج دنیا تے حکمرانی کر رہیاں نیں۔ وارث پیر نے ماں بولی نوں سدا سہاگن کر چھڈیا۔ وارث پیر نے ماں بولی نوں سدا سہاگن کر چھڈیا۔ بلھے شاہ کر تھیا تھیا، آن ونڈایا بھار میرا۔ میں کیوں پاواں اوتار تیرا، میری ماں بولی سنگار میرا۔ جیوے پنجاب، سدا جیوے۔